السلام علیکم ویئرز، اللہ تعالیٰ دے فضل دے کرم تے شکر دے نال اج دا ولاگ کرنے شروع۔ اج دا ولاگ بہو اہم ہے۔ اے ویکھو انار دا کتنا پیارا پودا ہے، بہو سارے اس دے اُتے پھل ہیں۔ اے بکریاں وچ وڑ کے اے جڑا تا کھا گئیاں تے بھن چھوڑیا نے، اے تساں ویکھ سکدے ہو، اے سارا ہی تو بھن چھوڑیا نے کھا کے۔ اس تے بہو زیادہ پھل لگے ہوئے ہیں، اس دے اُتے ان یار پھول لائن لگے ہوئے۔ انار ہون تقریباً بن وینے ہیں، اگر اس تے بکریاں نہ پونیاں تو۔ اے بھنڈی، اے ہن بھنڈیاں، اے بچ گئیاں کل کیونکہ اے ذرا چھوٹیاں ہیں تے بکریاں جڑا نا وڈے پٹھیاں تے پی گئیاں، انہاں نوں کھانیاں رہیاں تے کچھ نہ کچھ وصل تو انہی کوڑے انہاں دے نیڑے تو وینیاں نہیں، اس واسطے یہ بچ گئے۔ ٹماٹر ہو گئے، پٹھے زیادہ ہیں ٹماٹر دے نیڑے تائیں گئیاں کوئی نہیں۔ یہ ٹماٹر تو ہن جڑا نا کافی وڈے ہو گئے، تقریباً تیار ہی ہیں۔ اے شکر ہے اس دے نیڑے جڑا نا ٹماٹر دے نیڑے نہیں آئیاں۔ اے ویکھو میں کتنا شوق نال اے پودا لایا ہوا، بوڑ بوڑ اس دا نام ہے، پتہ نہیں ہن تھوار تساں ویدے پے ہو کتھوں ویدے پے ہو، تھواری زبان جس نوں کی یاد ہیں تساں کمنٹ وچ دسنا ضرور ہے۔ یہ ہالے ایک سال دا ہی ہویا تے ہن اساں شروع کرینے آ واڑ آسو پاسو لیونا۔ یہ جڑا تھن واڑ نظر آتی پی چھوٹی چھوٹی، اس دے نال اتوں واڑ ڈساں اتنے ڈھنگر رکھی دے ویساں جتھوں ہی لوڑ ہے، تاں کہ بکریاں جڑا نا دوبارہ نہ واڑ سکن اندر تے نہ زیان کر سکن۔ او ککر تھوارے سامنے نظر آتے پین، انہاں نوں اساں اتوں وڈھینے آ تے انہاں نوں وڈھ کے تے اساں جڑا نا انہاں اس جہاں دے اتنے رکھی دے ویساں۔ اس سارا اس سائڈ تو جڑی جڑی جہاں تو بکریاں وڑدیاں رہی ہیں وہ ساریاں جہائیاں سا بند کر چھوڑنی ہیں اج، کیونکہ دوبارہ زیان نہ کر سکے۔ اج دا کم ہو گیا مکمل، یقین کرو بہو اوکھا کم آئی ہالے بھائی جڑا تو سٹیندا ودا۔ ہن بیٹھے ہاں بوڑ دی چھاں تلے، ویکھو ہالے چھوٹی تقریباً ہے، تقریباً دو سالاں دی، اس دی چھاں اتنی زیادہ نہیں۔